اے فیتے دے بارے ذرا توجہ کر مسئلہ سن وقت آخری یہ گالے وقت مکہندے پیان جی فیتا او جیری اساں فاتحہ یا فیتا پڑھ دیاں دعا پڑھ دیاں اے دے بارے مسئلہ سمجھ شریعت آدھی من کان منکم یؤمن باللہ والیوم الاخر او جیرا بندہ تو آدھے وچوں اللہ تے ایمان رکھیں دے یا آخرت او دا ایمان او بندہ کے کرے فرمائے 3 دن میت دا سوگ منائے 3 دن تو زیادہ سوگ نہ منائے اللہ مگر او جیری او دی زوجہ تے بیوی ہے اس واسطے نبی نے فرمایا 4 مہینے تے 10 دن سوگ منائے اس بیوی تو علاوہ 3 دن سوگ مناؤ وقت تمبو تے ٹینٹ تے خیمے وغیرہ کنج کنج کے اپنے کم دھندے دے اندر مصروف ہو ونجو میرے نبی نے تعلیم ہی دیتی ہے اور فقہاں نے مسئلہ لکھا ہے کہ مقامی بندیاں واسطے 3 دن تو بعد تعزیت واسطے ونجنا ناجائز ہے ٹھیک ہے 3 دن تو بعد تعزیت واسطے نہ ون سکتے انہاں 3 دن دے اندر تعزیت کرا سکتے ہو ہن تعزیت کیڑی شے ہوندی ہے تے کراونی کِنّی ہے یاد رکھو تعزیت اے ہوندا ہے کہ بندہ جا کے او جڑے ورثائن میت دے فوت ہون والے دے لواحقین انہاں نال ون کے ذرا دکھ ونڈاونا اس نو تعزیت آدن ساری زبان جادن دکھ ونڈاونا اونو ذرا حوصلہ دیونا اونو صبر دا جملے آکھنا اونو ایسیاں گلہ آکھنا جے دے نال ذرا اس دا مورال تے حوصلہ ذرا بلند ہو ونجے اس نو تعزیت آکھا ویندہ ہے اے جریاں فیتے تے کل خانیاں تے رسمہ تے رواجن ایمانداری دی گلے شریعت دے نالے دا کوئی تعلق نہیں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جس وقت بھی کہیں دی تعزیت تے ونجنا اتھے ونج کے فیتا کوئی نن پڑھ دے ہوندے اونو صبر دے جملے آدے ہوندے اللہ دا واسطہ او مسلمانوں اج اساں کے کیتے اساں ویندے ونج کے اتھے فیتا پڑھایا گیا یوں میں بیٹھن لگا آکے جی دعا کھے جی وقت جس وقت ٹرن لگا دعا کھے اصل جیری سنت تعزیت کرنا تے او دے نال افسوس کرنا حوصلے دے لفظ آکھنا آسان کوئی نہیں آدے اس واسطے یاد رکھو مسلمانوں جس وقت کوئی بندہ بدعتاں دے اندر ورن لگ ونجے اللہ اس نو سنت تو محروم کر دیندا ہے بدعت وچ وڑے فیتے کڈے جیبے چو تے سنت تو محروم تھی ہے اس واسطے یاد رکھو اے جڑا رسم ہے نا اس نو بالکل اس نو استعمال نہیں کرنا اس نو توڑنا ہے تواڈے کول تا نہ آدے ہو سننا فیتے شہتے ہیں آدھے اللہ اکبر میرے بھائیو یاد رکھو اساڈی میتاں اساڈے فوت شدگان انہاں دی بخشش ہونی ہے نبی دے طریقے تے عمل کرن نال جیب چو کام کڈھن نال انہاں دی بخشش نہیں ہونی اتھے جیری طریقہ کار ہے وہ یہ کہ اتھے تساں جا کے انہوں صبر دے الفاظ آکھو ایک اور بالکل آخری مختصر جائی گل فوت کی تو بلے او جی کوئی بندہ نہ ونجے جی کھانا بنا پیا ہے اعلان پہ ہوندے تو وہ تو سارے مسلمان بھائی کے کریں دیں گوڑیاں لا کے شروع ہو گیا تمہارے کو حلوہ ہی پکدا ہو سی جی پکدا ہے فوت کیا تو نہیں پکدا اچھا شکر ہے بعد جمعرات ہاں کلہ جمعراتاں تے پکدا ہے اس دہاڑے نہیں پکدا بھائیو یاد رکھو شریعت کہتی ہے شریعت آدھی ہے کہ جہن دی فوتگی تھی ونجے نا توجہ کرو ذرا جہن دی فوتگی تھی ونجے فرمایا او دے پڑوسی اور اس دے دور دے رشتہ دار انہاں دا حق بندا ہے کہ او میت دے گھر کم از کم ایک دن تے ایک رات چولہا نہ بلن دیون اساں کے کریں دے او میت والے جہن دی فوتگی تھی وے نا پہلی فکر اس نو ہوندی قبر دی تے دوجی فکر ہوندی ٹکر دی بھئی میں قبر ہی بنواونی تے عوام اسی تو انہاں کھانا ہی کماونا ہے او پہ اڈے کال کریں دا قبر آلے نو تو اڈو کال کریں دا دیگاں آلے نو اور کتنوں بڑا ظلم ہے زیادتی ہے الدعوت فی السرور لا فی الشرور دعوت جو ہوتی ہے وہ خوشی کے موقع کی ہوتی ہے غم کے موقع کی دعوت نہیں ہوتی اس واسطے یاد رکھو
اگر ہمدردی نو کر سکتے نا تے جیرا بندے دی فوتگی ہوئی پئی او دیگر ٹکر پانی نو دے سکتے تے اللہ دا واسطہ گولیاں لا کے کھادا تا نہ کرو ہیں کچھ نہ اپنا ایک ضمیر بناؤ یار. شریعت تو کہتی ہے میرے نبی نے فرمایا پڑوسی اور رشتہ دار وہ اس کے گھر میں آگ نہ جلنے دے اس کے گھر میں دن رات کا کھانا بھیجے اور نال فرمایا اگر او جیرے غم زدہ تے پریشان حال لوگ ہیں نا غم دی وجہ تو کھانا نہ کھاون تو انہوں نے پیار نال کھلواؤ ہی صحیح زوری زور تے اساں دے انہوں نے نہیں او اساں نو کھوین. پٹھی گنگا چل